السلام علیکم دوستو، میں بدانا چیز محمد کامران تے تسا دے پیا سو میرا یوٹیوب چینل فیس بک پیج دامان کیران۔ دوستو اج اساں گئے ودے ہیں ساری نزدیک ایک بورنگ گئی تے اون بورنگ دا چکر ہی لینے ہیں تے اون دے جڑے نظارے ان تو کو دکھانے ہیں کہ کیری فصل کاشت کیتی پین تے کیویں بور چلدا پیا تو سارا سسٹم دکھانے سو نہ رسو ساری ویڈیو فل واچ کرے تے جڑے دوست سارے پیج تے نویں سارے پیج کو فالو تے لائک کرے سو تے یوٹیوب تے ضرور سبسکرائب کرے سو تے پیش کرے نے تو کو آج دی مزیدار ویڈیو۔ دوستو بور تے پہنچ گئے تے جڑا تساں سامنے دیکھتے پے ہو سو اے نے جنریٹر پیٹر دا انجن ہے یا جیش دا بھی ہے برالین تے چلے نے شمسیاں دے جلے سورج نہ ہوے تا این تے چلدا بور نہیں تا ایویں جتنے بھی پلیٹاں لگیاں کھڑیاں اے بور دیاں تے اے بور دا پانی نے اگو تو کو دسدا پیو سی خوبصورت جہاں کھاڑا ہی بنا پے تے تو کو پانی چیک کروینے بور دا تے پانی جڑا ہے ان دی ویلیو تھوڑی کم ہے، یعنی کہ میٹھا نہیں تھوڑا کوڑا ہے، یعنی وچ چاہ نہیں پک سکتی تا اے پانی نے ای بور دا تسا دے پیسو اے باہرو چکندر دی کاشت تھئی پئی فصل تے او کو لگدا پے اے شمسیاں نے دوستو جیریاں کہ کافی ڈھیر لگیاں کھڑیاں نے بے بور دیاں دوستو اے چکندر دی فصل ہی نے جیری کاشت تھئی پئی ہے تے ہن تھوڑا تھوڑا دسدا پیا زہر جمع پئی کہ ہن پانی لگا پیا ہک پانی لگا پیا تے بیا پانی لگسی تے آج دی امید ہے تو کو یا چھوٹی جی ویڈیو مزیدار پسند آئی ہو سی تے انشاءاللہ ملتے اگلی ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔